مدینہ پاک دے اندر نبی علیہ السلام موجود. آپ نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت تھے ایک بچہ پھردا ہوندا سی, بچہ نظر نہیں آ رہا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ مینوں بچہ تے رب کے دیو, بچہ نظر نہیں آ رہا. غور کرنا ہے, اپنا بچہ نہیں, نبی پاک دا کوئی رشتہ دار نہیں, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بھتیجا یا بھانجا نہیں, اے یہودی دا بیٹا ہے, دشمن دا بیٹا ہے. اللہ دے پاک پیغمبر سوال کر رہے نے میرے صحابہ, اے یہودی دا بچہ جڑا اس مدینے دیاں گلیاں چ کھیلدا ہوندا سی اج میں نظر نہیں آ رہا, او بچہ نظر نہیں آ رہا, او بچہ کتے وے؟ نبی علیہ السلام نے صحابہ کرام نے جواب دیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, اللہ دے پیغمبر او بچہ بیمار ہے, یہودی دا بچہ. آپ نے فرمایا میرے صحابہ لے چلو مینوں دے گھر. غور کرنا توجہ, اے اپنے کسی رشتہ دار دے گھر نہیں جا رہے, دشمن دے گھر جا رہے نے, دشمن دے گھر. ذرا سوچو تے صحیح, تو تے میں رشتہ دار بھی ہوئے تے تھوڑا جہا ناراضگی ہوئے تے او دے گھر چل کے نہیں جاندے. اللہ دے پاک پیغمبر دشمن دے گھر جا رہے نے. اے کوئی چودھری نہیں, اے کوئی امیر نہیں, اے کوئی سیاںا بزرگ نہیں, ایک معصوم جہا بچہ ہے, غلام ہے. اللہ دے پیغمبر او دے گھر جا رہے نے. نبی علیہ السلام نے جا کے یہودی دا دروازہ کھڑکایا, یہودی باہر آیا. آپ نے فرمایا تیرے بیٹے نو ملنا آیا, تیرے بیٹے دی بیمار پرسی کرنا آیا. آؤ آؤ, اللہ دے پاک پیغمبر نو لے گیا یہودی اپنے گھر دے اندر. نبی علیہ السلام انہوں دین دیاں باتاں پہلے بھی سکھاندے سن, لیکن اللہ دے پاک پیغمبر نو اس دن محسوس ہویا کہ آج دے دن تھوڑے نے, اتنی زیادہ بیماری بڑھ چکی ہے, موت دا وقت قریب ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قل لا الہ الا اللہ, اے غلام کہہ لا الہ الا اللہ, اے غلام پڑھ لا الہ الا اللہ, اے بچہ پڑھ لا الہ الا اللہ. اے لوگو بچے نو اللہ دے پاک پیغمبر دعوت دے رہے نے, نبیاں دے امام, نبیاں دے سردار. اے بچہ اے بچہ اے بچہ اپنے ابو ول ویکھن لگا, بابا کہن لگا اتے ابل قاسم, اے میرے پترا ذرا ویکھ تے صحیح, نبیاں دا سردار ہو کے اتنی قدر کر رہے ہیں معصوم بچے دی, انہوں جہنم تو بچان دی خاطر گھر چل کے آ گئے تے دعوت دے رہے ہیں. میں بابا تینوں حکم دے رہے ہیں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی دعوت من لے تے مسلمان ہو جا. بچے نے کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ واشہد وحدہ لا شریک لہ واشہد ان محمد. کوئی تے ایسی بستی دسو جیتے حرام نہیں چل رہا, کوئی تے ایسی بستی دسو جیتے شراباں, کون دعوت دے گا انہاں لوگاں نو, کون سمجھائے گا انہاں لوگاں نو؟ اسی دعوت دیاں گے. اے انبیاء والا مشن ساڈے ذمہ ہے. اور سنو جڑا بندہ دعوت نہ, پہلے میں نہ دین دعوت نہ دین دا نقصان بیان کر چکا. اور سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ ضرور بے ضرور دین دی دعوت دیا جے لوگاں نو, ضرور بے ضرور نیکی دی دعوت دیا جے لوگاں نو. میرے صحابہ جتھے بھی گناہ ہوندا ویکھو نا لوگاں نو روکیا جے, جے نہ رکن میرے صحابہ پھر تسی انہاں نو زبان تو روکیا جے, زبان تو بھی نہ رکن پھر انہاں نو دل وچ برا جانیا جے. میرے صحابہ نیکی دا حکم کریا جے تے گناہاں تو روکیا جے. میرے صحابہ جے تسی اس طرح نہ کیتا, سنو جے اس طرح نہ کیتا پھر اللہ تہاڈی کوئی بھی دعا قبول نہیں کرے گا. اللہ دا بہت بڑا عذاب آئے گا, اللہ تہاڈی کوئی بھی دعا. اج بابے کہندے نے جی قاری صاحب سال ہو گیا پورا دعاواں کردیاں نو, میری دعا ہلے بھی قبول نہیں ہوئی. تہجد ٹائم تساں آکھیا سی میں دعا کیتی ہلے بھی قبول نہیں ہوئی. دعاواں کردیاں نو سال ہو گیا, دعاواں قبول کیوں قبول نہیں ہوندیاں؟ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں نیکی دا حکم کرنوں ہٹ جان گے اور جدوں گناہ تو روکن تو لوگ ہٹ جان گے, اللہ سب تو پہلا اے عذاب نازل کرے گا, اللہ رب العالمین انہاں دی کوئی بھی دعا قبول نہیں کرے گا. یہ تھوڑی بد قسمتی ہے, روزانہ دعا کرنے قبول ہی نہیں ہوندی.
چھوٹی بدقسمتی ہے۔ اور اگلی حدیث سنو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا بندہ نیکی دا حکم نہ دوے تے لوگاں نو برائی تو نہ روکے، جڑا بندہ نمازاں دا، زکات دا، سچ دا، چھوٹی چھوٹی صدقے اے نیکی دا حکم نہ دوے اور اے برائیاں تو لوگاں نو گناہاں تو نہ روکے۔ وقت نہیں، میں انشاءاللہ اگلے جمعے بھی اس دی وضاحت کراں گا۔ آپ نے فرمایا جڑا نہ روکے، سنو میری زبان اتھر دے وچوں، فلیسا منا، او دا میرے نال کسے قسمی کوئی تعلق نہیں۔ آپ نے فرمایا میرے نال ہوتا کسے قسمی کوئی تعلق نہیں ہے۔ دین دی دعوت دیا کرو، لوگاں نو دین دی طرف بلایا، اور لوگاں نو نماز دی طرف بلایا کرو، لوگاں نو قرآن دی طرف۔ اے فتنے ختم ہو جان گے، لڑائیاں ختم ہو جان گیاں، جھگڑے ختم ہو جان۔ اپنے پتراں نو نماز تے لیا کرو۔ اج تو اپنے پتر نو اللہ دی بے قدری تو نہ روکیا، کل تیری بے قدری کرے گا۔ اگر اج تو اپنے پتر نو اللہ دی عزت نہ کروائی، کل تیری عزت نہیں کروائے گا۔ اللہ دی عزت اے وے، پتر جو شیو کروا کے ہے، پوچھ کیوں شیو کروا کے ہیں؟ کیوں کروا کے ہیں؟ خبردار تیری سم تے گانا کیوں لگا ہویا ہے؟ خبردار تیرے موبائل دی ٹون تے گانا کیوں لگا ہویا ہے؟ خبردار۔ صحابہ کرام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے، اسی اپنے رات دے 3 حصے بنائے ہوئے سن، 3 حصے۔ پہلے حصے وچ میں جاگدا ساں، دوسرے حصے وچ میری بیوی جاگدی سی، تیسرے حصے وچ میرے بچے جاگدے سن۔ جدوں بچے نہیں سن، ڈنڈے نال اٹھا کے جگاندے سن۔ ساری رات ساڈے گھر وچ عبادت ہوندی، کیوں نہیں ہوندی عبادت؟ کیوں قرآن دیاں تلاوتاں؟ قرآن پاک 1-2 گھراں وچ پئے ہوئے نے، فارمیلٹی طور تے رکھے ہوئے نے، باقی قرآن پاک دی تلاوتاں ہی کوئی نہیں۔